يتخذ صاحبة ولا ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. ثم نشهد أن لا إله إلا الله لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال النبي صلى الله عليه وسلم ما بين بيتي ومنبري روضة من رياض الجنة. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. درود شریف پڑھ لو. انتہائی قابل احترام میرے محترم حاضرین و ناظرین، بزرگان دین، نوجوان ساتھیوں، عزیز بھائیوں، حدیث پاک دے اندر آدھے کہ حضرت سیدنا آدم علیہ السلام جس وقت جنت چوں زمین تے آمن لگے تو اللہ پاک کو اکھیوں نے ربا میں تیری زمین تے ویدا کیا میں کو جنت دی کوئی نشانی تا عطا فرما. میں جو اتنا عرصہ جنت رہی ہوں رب رب عزت نے فرمایا
وہ سامنے دیکھو پتھر پہ دیا، یہ جنت دا پتھر چاہتی ہے، کتوں دا پتھر؟ جنت۔ حضرت آدم علیہ السلام خوشی خوشی وہ پتھر گھنتے زمین تے آئے جڑا جنت دا پتھر آ، اوندا ہجوم، لمبائی چوڑائی زیادہ تو زیادہ 1.5 تو 2 فٹ والو ترٹ گیا، چھوٹے چھوٹے پتھریٹیں تقسیم ہو گیا۔ آج کل وہ پتھر کعبہ بیت اللہ دی چونڈج لگا کھڑے جے کو حجر اسود آتا ہے۔ کیا حضر؟ حجر اسود۔ صحیح فرمائی دی خاصیت ہے چمو تے گناہ کو چوس گن دے، چھک گن دے، گناہ کالے ہوندن، گناہ کیا ہوندن؟ کالے۔ جی میں یہ توڑا میرا سینہ ہے نا، نور ایمان نال مزین ہے، ایمان دا ایک نور ہے، اندر آنے روشن تے منور ہے۔ صحیح فرمایا جرلے بندہ کوئی گناہ کریں دے این دے اتے ہی کالا نکتہ پیدا تھی وے دے، اگر معافی مانگنے توبہ کر گنے وہ نکتہ صاف تھی وے دے، اگر توبہ نہ کرے وہ ودھ دیاں پیچھے سارا دل کالا سیاہ تھی وے دے، پیچھے نیکی دی کوئی گال اثر نہیں کرے۔ یہ ایسا حکا کریں یہ چٹے کپڑے کو نڑی تے رکھ کے ایویں چھکو نا، پیچھے نور پیدا تھی دے، یہ کپڑے ایویں نا چٹا کپڑا کیا تھی دے، یہ اندروں ایویں نور کرے دے۔ خیر بہرحال میں گزارش کر رہا ہم حکے آلیاں کو پوچھو تو وہ تا بادشاہ سنے سن تو حکا کشیدن دو نفلی ثواب، نہ روٹی دی تنگی نہ قبر دا عذاب، آسی فرشتہ تے دیسوں جواب، لکھیسوں جو حکا تے اٹھسوں شتاب۔ بڑا لمبا پروگرام ہے۔ تو جناب آدم علیہ السلام تو آنے تے میرے بابا جنت کو ٹرین اللہ کول منگے نے جنت دے نشانی، اللہ فرمائے اے پتھر گھن منجو، اس پتھر دا حجم 1 فٹ 1.5 فٹ اتنا کچھ ہے، لیکن جب آمنہ دے لال دیواری آئیے، عبداللہ دے چادر دیواری آئیے، میرے تے تمہارے محبوب دیواری آئیے، اللہ نے فرمایا میرے حبیب میرے محبوب وہ آدم ہن، انہاں کو جنت دا اتنا جیاں ٹکڑا دیتے بھی تو سب میرے محبوب ہی وے، فرمایا زمین تے جائیں جھاتے قدم ٹکے دے ویسو میں اون زمین کو جنت بڑے دا ویسا۔ اتنا لیمٹ دی ضرورت نہیں، ہجوم دی ضرورت نہیں، پیمائش دی ضرورت نہیں، فرمایا تمہارے قدم مبارک جائیں سر زمین تے لگ سکتے۔ میرا خیال پہلے کچھ لیا ہاں فاروق نے نظم پڑھی ہے تو دل آکھے تو حق رساں کہ اے محمد دا دربار ہے کہ نہیں۔
میرے دوستوں، میرے بزرگوں، میرے آقا امام الانبیاء، سرتاج الانبیاء، فخر کائنات، تاجدار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم نہیں بولے دے مگر او بولے دن جو اللہ بولے. وما ينطق عن الهوى ان هو الا وحی صحیح وہ بولیں گے جو اللہ بولیں گے. میرے آقا دی زبان رب دی زبان ہے. میرے دوستوں، میرے بزرگوں، میرے آقا فرماتے کہ ما بین بیتی ومنبری روضۃ من ریاض الجنہ. اے جو کچھ میرے گھر دے کولو، میرے گھر دے کولو بین بیتی، جو میرا گھر نبوت دا گھر، نبی دا گھر کوئی عام گھر نہیں ہے. میرے دوستوں، میرے بزرگوں، تو سچو کہ اہل سنتوں سنو چپو تو کو پتہ نہیں چلنا کہیں گلنا. یہ جڑا لفظ میرے آقا فرمائے اہل بیت ہاؤلائی اہل بیتی بیتی، تے اتھا بھی فرمایا ما بین بیتی. گال سمجھ آنی بھی؟ اہل بیت کون؟ نبی دے گھر، گھر والے. تے فیض فرمانے بین اتھا کہ ما بین بیتی، یہ جڑا میرا گھر ہے کوئی عام گھر، ایک توڑا گھر ہے، میرا گھر ہے، مولوی دا گھر ہے، پیر دا گھر ہے، عالم دا گھر ہے، زاہد دا گھر ہے، ولی دا گھر ہے، غوث دا گھر ہے، قطب دا گھر ہے، عبدال دا گھر ہے، عباد دا گھر ہے، اخیار دا گھر ہے. یہ جناب والا کہ دا گھر ہے، اکھے گورنر دا گھر ہے، وزیر اعلیٰ دا گھر ہے، وزیر خارجہ دا گھر ہے، اے جناب وزیر اعظم دا گھر ہے، اے جناب صدر دا گھر ہے. ہر گھر دے اپنے اپنے آداب ہوندن، اپنے اپنے پروٹوکول ہوندن. صدر دا گھر ہے، ہر بندہ نہیں من سکتا. وزیر اعظم دا گھر ہے، ہر بندہ نہیں من سکتا. وزیر اعلیٰ دا گھر ہے، ہر بندہ نہیں من سکتا. سکورٹی تے معمور، سکورٹی والے لوگ موجود ہیں. تو سمجھو میں ونجو کوئی ونجن نہیں دیتا. عدل صدر ہاؤس ہے، وزیر اعظم ہاؤس ہے، وزیر اعلیٰ دا گھر ہے. اور میرے دوستوں، میرے بزرگوں، ایسے لکھا صدرہ دے گھر، وزیروں دے گھر، گورنروں دے گھر میں قربان کر چھوڑا. سنے پاک نبی دے گھر بولو نعرہ تکبیر، شان محمد مصطفیٰ، عظمت مصطفیٰ. میں ہے یا کوئی نہیں؟ نبی دے گھر دا کوئی مقابلہ ہو سکتے ہیں؟ فرما نبوت دا گھر، میرے آقا دا گھر. اتھا صدر ہاؤس دے اندر ونجن دے شرائطن اجازت نامہ مل سی. کون بن سکتے، کون بن سکتے؟ جے کوئی اجازت مل سی مخصوص لوگ ہیں وہ داخل ہو سکتے ہیں. اور میرے دوستوں، میرے بزرگوں، گورنر ہاؤس دے اندر مخصوص لوگ جنہاں کو شناختی کارڈوں سے اس گھر دے اندر ونجن دے تاں ون سکسن. تے میرے دوستوں، میرے بزرگوں، نبی دا گھر کوئی معمولی گھر ہے، نبی دا گھر کوئی عام گھر ہے.
جڑا کوئی ونجے منہ چاہ کے چلا ونجے فرمانا نا میرے محبوب دا گھر اس گھر دے اندر داخلے دے بھی چند شرائط ہیں وہ شرطاں پوریاں ہو سن تا نبی دے گھر دے اندر داخل ہو سکسو جے شرطاں پوریاں نہیں تے نبی دے گھر دے اندر داخل ہیں بولو بولو نا ایمان طاقت قوت زور ہمت سکت فرمایا کہیں شہدی حیثیت ہی کوئی نہیں کوئی آکھے نا میں طاقتاں والا قوتاں والا ہمتاں والا سکتاں والا گورنر صدر وزیر اعظم تے میں اپنی طاقت تے قوت نال لگا ویسا فرمایا نا او ہجرت دی رات دیکھو ابو جہل 100 سردار نال لئی کھڑے قوت طاقت مکہ دی گورنری ہے نا سب کچھ ہے لیکن طاقت تے قوت دے باوجود ہمت تے سکت دے باوجود گورنری دے باوجود ساری رات نبی دے گھر دے بہر جھکتا مرینہ رہ گئے لیکن اندر داخل بولو ہو سکے نہیں ہو سکے نہیں ہو سکے کیوں کہ نبی دے گھر دے اندر داخلے دی سب تو پہلی شرط کیا ہے زورن بولو ایمان کیا ہے ایمان ایمان ہو سی تے داخلہ مل سے ساری رات الوجال الفاظ وهم مئت صنادید من قریش 100 سردار منادی سرداری دی طاقت بنالے ہی دی اپنی قوت سکت ہمت بنالے ساری رات کھڑے رہ گئے نبی دے کوئے دے ہوتے حضور دے دروازے دے ہوتے اے ابو جہل چلا بجن اندروں کوئی نبی دے گھر دیاں دیواراں اونچیاں تے کوئی نہیں ودیاں تے کوئی نہیں لیکن فرمایا نبی دا گھر اوہے جدی سپورٹی جدی حفاظت اوندا ذمہ دار خود اللہ ہے حفاظت کون کریں دے ایک روایت دے اندر بھی لکھے توجہ نال میری گل سنائے کہ جلے ادھی تو زیادہ رات گزر گئیں ایک وجن لگے تے جناب لوگ تھکیں کچھ آپس دے اندر چے میں گویاں کرن لگیں کہ چلو بھائی کہ تک انتظار کریں سو مقصد چاہے ہے جو نبی کو ختم کرنے 100 سردار ہیں سارے پچھو 100 قبیل آئے تلوار سارے کولن ڈھانا سارے کولن جنگی سامان سارے کولن آؤنا ذرا نبی دا گھر دیوارہ چھوٹی آئیں دیوار پھراؤ بنیوں دیوار ٹک بنیوں ایگال ٹوٹے چلتے ابو جہل دے کگنا تک پائنگے ہائی تے بڑا کافر ہائی تے بڑا بیمان ہائی تے حضور دا بڑا دشمن لیکن جلے کی دے کرنے ایگال پائنگے کہ اے لوگ ایک پروگرام پہ بنے دن خدا دی قسم ابو جہل وہ خود آپ کو بلتے آگئے آکھن لگا وہ قریشیوں وہ سرداروں سنو ساری دشمنی ہے محمد کریم صلی اللہ علیہ وسلم دے نال ساری دشمنی ہے محمد ابن عبداللہ دے نال لیکن ایتا نبی دا گھر ہے اس گھر دے اندر نبی دیاں گھر والیاں ہیں نبی دیاں گھر والیاں ہیں نبی دیاں بیٹیاں ہیں خبردار میں قریشیوں اگر کہیں بندے اے ہمت کی تھی کہ نبی دے گھر دی دیوار کو پھلانگا میں سب تو پہلا شخص ہو ساں ابو جہل جڑا تلوار نال ان دی گردن لہا لے سا ہاتھ کافر لیکن او کو بھی نبی دے گھر دا حیا نبی دے گھر دا حیا ہے شرم تے لحاظ نہیں آن دی لوگاں
کہ کلمہ جائے نبی دا پڑھ دین اون نبی دے گھر کو پڑھ دین یہ میرے کول موجود ہے ایک کلپ ایک بدبخت بکواس کرے دیں آکے سائیں یہ جو آدھن بے نبی دیاں گھر والیاں ماما ہن نبی دیاں گھر والے ماما ہن تے ماما کو لو آکھے کدہیں پردہ ہوں دے ماما کو لو کدہیں آکھے پردہ ہوں دے ماں محرم ہوں دیئے تے محرم کو لو پردہ نہیں ہوں دا نعوذ باللہ اے نبی دیاں گھر والیاں کتھوں محرم ہیں بھائی قرآن جو آئے آکھے قرآن جو آئے وہ اس واسطے آئے کہ کئی لوگ نعوذ باللہ نبوت دے بعد نبی دی گھر والیاں دے نال شادی کرنا چاہنے ہیں تے تاں اللہ سے انہیں اس واسطے ماں دا آکھے چا جو اے ماں ہیں حقیقت چ اے ماں وہ گو مخلوق ہے ایسی ہاں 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 واہ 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 یعنی ایسے ایسے زٹلیات بندہ سن کے حیران تھی ویندے مجلس دی دلیل پیا دے وے بھئی مجلس سنن زیادہ افضل تے فرض نماز کنے جڑے کہ یزیدی امام حسین دے مقابلے چاہے ہن نا تے آکھے وہی پیچھے آدھیان بھئی جلدی کرو جو امام کو شہید کرو اساں جمعے دی نماز پڑھنی ہے تے یہ بھی انہاں کو آکھے جلے کو گالا کوئی آدھن اساں بھی نماز پڑھنی ہے بھئی نماز افضل تسا خاموش ہوندے بھی کیوں وجہ یہ ہے کہ اپنے مسلک کو اپنے مذہب کو کدہیں پڑھیا نہیں میرے نوجوان بیٹھے کدہیں اپنے مسلک دی کوئی کتاب پڑھی نہیں مولوی عالم دی کوئی تقریر توجہ نال سنی نہیں یہ جی ہنے مجمع والے کیوں لگے گا یار یہ تو کفایت اللہ تھا سارے گھر دے بھائی کیا ہے خیر ہے بس سن ایویں نا وہ بھائی چنگی گال اگرچہ دیوار تے لکھی کھڑی ہوئے بندہ عمل کرے نہ کرے ٹھیک ہے نا مسلک دی بات اپنے مسلک کو تسا نہیں سمجھا اپنے مذہب کو نہیں سمجھا کہنا کلام میرے دوستوں میرے بزرگوں اللہ نے قرآن دے اندر آکے اولا بالمؤمنین من انفسهم وازواجهم امهاتهم واولو الارحام بعضهم اولى ببعض في كتاب الله فرمان نبی سیدی ذات پیغمبر دی ذات اولا بالمؤمنین من انفسهم تھوڑے مومنہ دیا جانا کولو انہ دیا نفسہ کولو انہ دی ذات دے کولو زیادہ اولا ہے یعنی اپنی ذات دا سجانا اتنا ضروری نہیں ہے موضوعات دا سجانا اتنا ضروری نہیں ہے بھائی بندہ جانا اتنا ضروری نہیں ہے جتنا اپنے نبی پاک دی ذات دے بارے دے اندر جاننا ضروری ہے ایک جسمانی ماں باپ ہے جنہ دے کول سلسلہ ہے توالد و تناسل شروع ہوئے جتو جب میرے پیدا ہوئے وے اے جسمانی باپ ہے تے نبی صحیح تو آدھے میرے روحانی باپ ہے انسان دا وجود دو چیزاں نال بنے ایک جسم دیا روح ہے ایک جسم بیا روح جسم کس نال بنے
مٹی نال روح کی دھوائیں وَيَسْأَلُونَكَ عَنِ الرُّوحِ قُلِ الرُّوحُ مِنْ عَمْرِ رَبِّي یہ عمر ربی ہے آسمان دھوائیں میرے دوستوں میرے بزرگوں جسمی چوں جنہیں روح نکل ونجے ایکو میت آتے ہیں کیا آتے ہیں یہ کیا ہے میت ہے انگریزی والے آتے ہیں اے ڈیڈ باڈی ہے ہن ایکو گھر نہ رکھو گھر رکھن دے قابل ہیں نہیں ہے یہ جسمانی ماں باپ ہیں حضور روحانی روح اصل ہے جسم فرع ہے جی میں بدا میں ویچ گلی اصل ہے جلے وہ کٹ گنو چھلکے دی کوئی حفاظت کریں نہیں کریں وہ فرع ہے انہیں حیثیت نہیں ہے فرمایا نبی سے تہاڑے روحانی باپ ہیں تے نبوت دیاں گھر والیاں تہاڑیاں روحانی ماما ہیں حکم قرآن نے آکھے بلا ان تنکحو ازواجہ من بعدہی ابدا اے لوگوں خیال کرائے ہمیشہ قیامت دی صبح تک نبوت دی گھر والی دے نال کہیں بندے کو نکاح دی اجازت بھی ہے بولو نہیں ہے تو میں گزارش کر رہا ہوں کہ جناب نبوت دا گھر حضور فرمے دے پیر ما بینا بیتی یہ جو میرا گھر ہے اس گھر دے اندر داخلے دی سب سے پہلی شرط ایمان ہے ابو جہل بے ایمان اتبا شیبہ سارے بے ایمان ساری رات جھک پڑے دے رہے لیکن نبی دے گھر دے اندر داخل نہیں ہو سکتے ہمت ہی نہ دے کول طاقت ہی نہ دے کول سکت ہی نہ دے کول قوت ہی نہ دے کول ہر شاہی نہ دے کول لیکن انہوں ایک جوان نے غریب ہے مال کوئی نہیں دولت کوئی نہیں پیسہ کوئی نہیں سینہ نور ایمان دینال منور حضرت سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ یہ ہجرت دی رات دے اندر بیت نبوت دے اندر بیت نبی دے گھر دے اندر طاقت قوت پیسہ یہ تے کوئی نہیں ٹھیک ہے نا لیکن کیا ہے سینے ایمان ہے تو نبی دے گھر دے داخلے دی سب تو پہلی شرط کیا ہے ایمان اج بھی جیدہ ایمان ہے وہ کو اجازت مل دیئے جیڑا ایمان نہیں ہے نا ایمان شرک نال بدعت نال لتھڑیا کھڑے حاضری تو ہووے دیئے حاضری ہووے دیئے لیکن آدھن نماز ساری تھا اب بولو تو صحیح آ رہا نماز ہے ہیں آساں بڑے عاشق رسول عاشق رسول تو گلسم حضرت امام اعظم ابو حنیفہ صحابہ کو رحمت اللہ مدینہ طیبہ دے اندر داخل ہوئے ملک صاحب اور کرائے اللہ اکبر ترائی ڈیفارہ گزاریاں نے آل مدینہ کو اجازت منگل لگ گیا میں واپس لینا شاگرد منت سماجت کرن لگ گئے حضرت رہ بنیوں ساکو علمی فائدہ تھی نہ پائے امام صاحب ترائی ڈیفارہ بیاں رہ گئے چھیمی دیوار وقت اجازت طلب کرن لگے مدینے دے لوگ ہن آ گئے وعدن امام مہربانی کرو سارے علم و عرفان دی بارش ہو رہی ہے مزید قیام فرماؤ امام ابو حنیفہ ترائنی بیئے رہنن نوڑی گزر گئے ناوڑی وقت اجازت طلب کریں لوگ سیسا پی لئی دیوار دی طرح گو کھڑوے دن آپ وقت رہنن لیکن 11ویں دیوار واپسی دا ارادہ کریں دن لوگ جھمگھٹے دے طور تے اگو آنن
ایک منزلہ شگرد آدھے حضرت خیر تے ہے کیا وجہ ہے کیوں نہیں وہ قیام لمبا کرے دے امام صاحب فرمائے راز دی گل ہے دسنا سے نم چاہدا لیکن تائی اصرار کیتے سنو اہل مدینہ جیڑی نمار دا میں مدینہ طیبہ دی سرزمین تے قدم رکھے جیڑے وضو نال آیا ہم اج 11 نہیں گزر گئے وضو دے اتے قائم مدینہ طیبہ دے اندر میں بے وضعی نہیں کی تھی تقاضا نہیں کیتا ریاح تک خارج نہیں کی تھی جو حضور دے شہر دا ادب ہے سائیں دے شہر دا کیا ہے میں انسان ہاں ہوں میری ہمت جواب دے گئی ہے میری سکت میری بساط جواب دے گئی ہے اس تو اتنا برداشت نہیں ہوندہ عشق دا دعویٰ کریں ساڑھے حضرت نانوتوی رحمت اللہ علیہ آپ جب مدینہ طیبہ دی سرزمین تے پہنچن آپ دی زبان تے ترانہ جاری ہے آدم امید لاکھوں ہے لیکن بڑی امید ہے امید لاکھوں ہے لیکن بڑی امید ہے کہ ہو سگان مدینہ میں میرا نام شمار اور جیوں تو ساتھ سگانے حرم کے تیرے پھروں اور مروں تو کھائے مجھے مدینہ کے مرمار آدم جیوان تے مدینے دے کتیاں دے نال پھراؤ جے مراؤ تے مدینے دے کیڑیاں مکوڑیاں دی غذا بناؤ میں پوچھے حضرت نانوتوی کن اے نانوتوی صاحب بانگی دارالعلوم دیوبند اے اپنے آپ کو مدینے دے کتیاں دے نال کیوں تشریف پیدے دے فرمایا مدینے دے اندر جڑا کتاراں دے کھاندہ پیدا ہی تھائیں گے صبح ہو دیئے شام ہو دیئے عام طور تے جہدے میں کہ بہر دے کتے صبح بھونک دل شام بھونک دل وجہ نال بھونک دل بے وجہ بھونک دل لیکن مدینہ دی سرزمین تے میں نٹھے جڑا کتا بھی اتھاروں دے وہ بھونک دا نہیں ہے نہیں بھونک دا لیکن کوئی آدھن اندر والے ٹھیک نہیں کوئی آدھن مسلح والے وہی میں یا کوئی نا بھائی تو میں گزارش کر رہا ہوں نبی دا گھر کوئی عام گھر نہیں ہے نبوت دا گھر کوئی معمولی گھر نہیں ہے اتنا داخلے دی شرط ایمان ہے ایمان ہے ایمان ہو سی تے داخلہ مل سی ایمان نہیں تے داخلہ نہیں علی ایمان والا نہ صرف داخلہ ملے بلکہ نبوت کا بستر ملے تے اتے پامن واسطے نبوت دی چادر بھی ملی نبی دی چادر بھی ملی تے نبی دا بستر بھی بولو نا ملیا علی شان والا ہے کہ نہیں ہے زور نل بولو جے کو نبوت دا بسترہ ملے یہ عام بستر نہیں ہے فرمایا اس بستر تے بھی او بہ سکتے جو ایمان والا ہاں جے ایمان نہیں ہے او دیکھو ابو سفیان اجر کلمہ نہیں پڑھیا تے 5 میل پیدل چل کے جب حضور دے گھر پہنچے بستر بچھیا ہویا ہے بہتر بستر دے اتے حبیبہ غیر توالی اپنا دی نگاہ کئیے دوڑ دیا آئیاں ابا جی اٹھو ہاں اٹھے باپ بسترہ بلہیٹے نے بلہیٹ کے اندر رکھ دیتے نے ابو سفیان غصے نال پیلا
بیٹی کیا کی تھی میں تیری محبت 500 میل پیدل چل کے آیا بستر کیوں لپیٹی میں مکے دا سردار فرمایا ابا جی باؤ آکھے نہیں پہلے وجہ دسا بیٹی آکھن لگی بابا جان جے پوچھے ویتا ہن اے بستر ہے میرے پاک محمد رسول اللہ دا تے بستر پاک کے ابا تو کلمہ نہیں پڑھیا تو ناپاک ہے ناپاک بندہ نبی دے پاک بستر تے نہیں بیٹھ سکتا رشتہ ہے نبوت والا ابوت والا رشتہ کچھ نہیں ابوت دا رشتہ نبوت دے رشتے تو قربان ہے تو بھائیو رشتہ ہے اسلام والا رشتہ ہے دین والا دین ہے تا رشتہ ہے دین نہیں تا رشتہ ہے اصلا تو آدھے سین کو سلام ہے آدھے ہیں نا سید دی سین کو سلام ہے او بھائیو سین کو سلام نہیں دین کو سلام ہے کس کو اے نانگ جو ہے اردو جی کو آدھن سپ سانپ اتنے سین کھڑی ہے صحیح نا تے سپ آندھا پیا ہوئے آکھو سپ صحیح سلام علیکم لنگ اگلے سی نہ اگلے سی پہلا ہوتے جا سین کو سلام نہیں کس کو سلام ہے دین کو سلام ہے تو حضرت علی ایمان والا اندر داخل ہوئیں بستر بھی مل لیتے چادر بھی مل لیے جڑا نبی دے بستر تے آوے آکھو شان والا ہے وہ کیا ہے شان والا جے دے نبی دی چادر آوے وہ بھی شان والا جے سونے علی تے رات دا تھوڑا جہاں حصہ ایک رات دا تھوڑا جہاں حصہ نبی دا بستر ملے نبی دی چادر مل لیے علی شان والا ہے تے جڑی ام عائشہ الصدیقہ 13 سال نبوت دے بستر تے نبی دی چادر پا کے سن دی رہی ہے وہ عائشہ شان والی نہیں ہے اب بولو تے صحیح بھائی ہے یا کوئی نہ لیکن اساں سنی بھی ہوں پاسے نہیں رخ کرے تھے خیال نہیں کریں دے ذہن بھی پاسے نہیں کریں دے آکھے سے یہ لڑا نہیں ہے سونے علی نال جنگ جمل تھائیے آدھا نہیں آدھا بات تو سا کریں پتہ کیتے بے ہائی کیڑی شاید کیتے بے اب بولو تو صحیح بھائی ہیں اما عائشہ صدیقہ اما ان حضرت علی کوفے دے اندر ہیں کتا ہن یہ مختصر لسی ونی کتا ہن کوفے دے اندر تے حضرت امیر معاویہ شام دے اندر ہیں کتا ہن کوفہ کھڑے عراق کوفہ کتا کھڑے عراق شام علیحدہ ملک اما سین کو پتہ لگے دو بھیراواں دا جھیڑا تھی نہ کھڑے ماں دے واسطے سارے بیٹے برابر ہوندن آپ نہ کوفے گئے آپ نہ شام گئے جو انتے ونیا لوگ اکثر انتے جھولے جو انتے ونیا لوگ اکثر انتے جھولے اما سین بصرے دے اندر آئے کتا آئین کتا آئین پکائے جاؤ کتا آئین بصرے دے اندر حضرت علی کتا ہاں کوفے دے اندر نوجوانوں یاد کریں سو کتا ہاں کوفے حضرت امیر معاویہ کتا ہاں شامی اما سین کتا آئین بصرے دے اندر جو تاکہ کوئی یہ نہ آکھے کہ پاسا انہوں زیادہ گدے نے یا انہوں گدے نے اتھا آکے دوہیں پتروں کو سجے نے دوہیں پتروں کو سجے نے جو انہاں دی سلو کرام کیا کرام اما دا کام جوڑ ہوں دے توڑ اللہ ہاں ایک بھیرا آلو جو لڑ دے پہ ہوں ماں کیا کروے دیئے او بھائی اما دا کیا کردار ہوں دے تو سا کریں سوچے بہو نہ کانتے ہاتھ رکھے تو سا پیچھو پل جدے ویسن لوگ لکائی تھے پیچھو ویسن دگا چاہیے بوتل جو دکھائی نے ہی میں محبت اہل بیت دی اتنے لیبل لگ گیا کھڑے محبت اہل بیت دا لیبل اندرو بغض صحابہ بغض اہل بیت یہ جی میں
زہر دی بھری ہوئی شیشی ہوئے تے اتنے لکھیا کھڑے ہوئے روح افزا اتنے لکھن نال یہ اندروں روح افزا بڑھوے سی اللہ اتنے چاہ ہیں اتھاں تا سیانے ہی ہوئے تھے انتے بولو تو صحیح نیازاں تو سا کہنے میں پکینے ہیں یہ نا چلو پکیندے نہیں وے کھاندے تا ہی وے ہیں قسمت والے پیون مدینے سبحان اللہ ماشاءاللہ قسمت والے پیون مدینے تے ون مارن مدینے دیا گلیاں سبحان اللہ ماشاءاللہ میں قربان بنا انہاں گلیاں تو جت عربی لایا تلیاں محمد دا دربار جنت سبحان اللہ ماشاءاللہ محمد دا دربار جنت دا ٹکڑا محمد دا دربار جنت دا ٹکڑا صبح شام نوری سلامی کرے دل ادب دا گناہگار بندے ادب دا مقام گناہگار بندے چوکھٹ ہوتے غلامی کرے محمد دا دربار جنت دا ٹکڑا محمد اللہ تعالیٰ ہر کہیں اپنے گھر اپنے پیارے حبیب دے روضے دی زیارت نصیب فرماوے آمین آمین محمد دے روضے جاوے کوئی بہارا دربار وچ ترے مقدس مزارا دربار وچ ترے مقدس سجیوں صدیقی تنالے عمر ہی سجیوں صدیقی تنالے عمر ہی پوچھن والیاں کو مقامی نسج محمد دا دربار جنت دا ٹکڑا بہشت کلو ود مدن دا روزہ
मामा दे शिकवे हरामी करे मोहम्मद दा दरबार जन्नत दा टुकड़ा आखिरी मिसरा जोर नालक सुभान अल्लाह तो आलिम ते फाज़िल ते परहेज़गार तो हाजी ते मोमिन ते शहदा सवार तो हाजी ते मोमिन ते शहदा कुछ दे ओना दे नबी नाल जो हमें कलामी कर दे मोहम्मद दा दरबार जन्नत दा टुकड़ा सुबह शाम नूरी सलामी कर दे अदब